والسلام على سيد المرسلين وعلى آله الطيبين الطاهرين وأصحابه الكاملين الواصلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الذين يؤذون الله ورسوله لعنهم الله في الدنيا والآخرة وقال تبارك وتعالى في كلام المجيد والفرقان الحميد إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا آمنت بالله وصدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين المكين الرؤوف الرحيم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا جد الحسن والحسين وعلى آلك وأصحابك يا سيدي يا خاتم النبيين طیبات اللہ
کربل توڑی طیبۃ اللہ، کربل توڑی طیبۃ اللہ، کربل توڑی سید سفر کتن روزے دی چھاں کو چھوڑ کے، روزے دی چھاں کو چھوڑ کے بند سار گھر کی طیبۃ اللہ، مدنی جگو موجھا اتے جاویدہ عیدہ پڑھن، باواز بلند لوک نہ لکھو سبحان اللہ، مدنی جگو مدنی جگو موجھا اتے جاویدہ عیدہ پڑھن، پیریں ٹرا ہوں ذات کو، پیریں ٹرا ذات کو، ظلم و جبر کی کتن طیبۃ اللہ، صدقہ ٹلے دے کل بلئی، ویرن اجازت دے میں کو، سیدہ طیبہ طاہرہ زینب عالیہ پاک سلام اللہ علیہا جدوں 10 محرم دے دن نو کربلا دی تپتی ریت تے ویکھیا کہ ہن ایک ایک کر کے سارے جدائی تے جام شہادت دا نوش پہ کر دینے، شہادت دا جام قول بلایا پاک مولا حسین ابن علی پاک نو، جنت دے سردار نو، تے آندیاں نے ویرن مدینہ ہویا، وطن ہویا، شہر ہویا، جو کچھ زینب کول ہویا، اپنے پاک اممہ دے جائے تو علی تیرے علی دے بچڑے تو سب کچھ قربان کر دے مہا، ویر اس ٹائم غریب الوطنی پردیس مسافری کربلا دی زمین ہور تے میرے کول کچھ نہیں، اللہ نے تیری بہن زینب نو 2 لال 2 شہزادے عطا فرمائیں، ویر ہون میری طرف تو ایک قربانی قبول ہوئے، نانے دے دین اسلام واسطے، پاک نبی دے نواسے واسطے، قرآن واسطے، اسلام واسطے، کول بلایا زینب عالیہ ثانی زہرا، اپنے ویر حسین میں کی فرما دیاں، عرض کر دیاں، صدقہ ٹلے دے کل بلائی، ویرن اجازت دے میں کو، صدقہ ٹلے دے کل بلائی، ویرن
اجازت دیم کو دو پھل جڑے ہے نا باغ وچ دو پھل جڑے ہے نا باغ وچ زینب نظر کیویں کتنا دو پھل جڑے ہے نا باغ وچ زینب نظر کیویں کتنا کربل توڑی باہی کٹا عباس جا قاسم دی شاہ گنڈڑی بدھی باہی کٹا عباس جا قاسم دی شاہ گنڈڑی بدھی اصغر کو چاہ تھابا کو اصغر کو چاہ تھابا کو سید صبر کربل تو ول طیبہ توڑی جڑے جاگ دے وکھو سبحان اللہ کر طیبہ تو کربل توڑی کربل تو ول طیبہ توڑی اتنے ظفر بنت علی اتنا ظفر بنت علی اوکھے سفر کیویں کتنا اتنا ظفر بنت علی اوکھے سفر کیویں کتنا طیبۃ اللہ کربل توڑی سید سفر روزے دی چھاں کو چھوڑ دے روزے دی چھاں کو چھوڑ دے بند سار کر کیویں کتنا اللہ تبارک و تعالی جل جلالہ وعم نوالہ وآزم شانہ واتم برہانہ دی حمد و ثنا حضور سراپا نور نبی الانبیاء امام علیہ التحیت و ثنا آپ دی بارگاہ بے کس پناوچ درود و سلام دے نظرانے پیش کرنے تو بعد
انتہائی قابل تکریم صد احترام علماء کرام حفاظ کرام قرہ حضرات معزز عشاقان مصطفیٰ محبان پانچتن پاک اہل بیت اللہ تبارک و تعالی تہاڈی میری حاضری اپنی پاک بلند بارگاہ عالیہ وچ قبول و منظور فرما کے سب کو اپنی جناب تو جزائے خیر تے اجر عظیم عطا فرمائے۔ آج دی اس پاکیزہ محفل دے روح رما محترم مکرم عزت مآب جناب عمر دراز خان صاحب، محترم جناب غلام اصغر خان صاحب، پیکر اخلاص و محبت، ہر دل عزیز شخصیت فاضل جلیل حضرت قبلہ علامہ مولانا مفتی امان اللہ صاحب مد ظلہ و دام اقبالہ، پیکر اخلاص و محبت فاضل جلیل عالم نبی حضرت قبلہ علامہ مفتی غلام کاظم صاحب، دامت برکاتہ ملالیہ و اطال اللہ عمرہ، اور دیگر احباب جنہوں نے اس پاکیزہ محفل وچ حصہ ملایا، دامے در میں سخن اللہ تبارک و تعالی سب دی محنت، سب دی کوشش، سب دی کاوش اپنی پاک بارگاہ عالیہ وچ قبول و منظور فرمائے۔ حضرات عزیز وقار ساڑھے ہاں معاشرے وچ علاقے وچ اگر چند خصوصیات وچوں کوئی ایک بھی اچھا خاصا کسی انسان وچ ہوئے تے لوگ انہوں قدر دی نگاہ نال ویکھدے نے۔ مثلا اگر 100 گھر رہے پنڈ یا 200 گھر رہے پنڈ یا 50 گھر رہے پنڈ، اگر کوئی ایک بھی قرآن دا کاری ہے تے لوگ انہوں قدر دی نگاہ نال ویکھدے نے کہ بے اللہ دا عظیم کلام خزانہ نعمت انہوں ملی ہے تے سانو قدر کرنی چاہیے۔ اسی طرح اگر کسی نو اللہ نے دولت دیتی ہے، چند پیسے رقبہ اندے حصے وچ آیا ہے یا اندہ مالک ہے تو لوگ پیسے دی وجہ تو قدر کردن۔ اگر کوئی بندہ سخی ہے، لوگ اندے دروازے تے آنن غریبان دی مراد نو پورا کردہ ہے، تو ہر کوئی ہوئی آندہ ہے چوک چوراہاں پرے پنجائے ڈیریاں تے بے کہ یار بندہ بڑا چنگا ہے۔ اج تک اسا نہیں ویکھیا کوئی اندے دروازے تے گیا ہوئے، کوئی اندے ڈیرے تے گیا ہوئے تے انہیں خالی واپس موڑیا ہوئے، بڑا سخی بندہ ہے، قدر کرنی چاہیے۔ اسی طرح اگر کوئی اچھے اخلاق دا مالک ہے، اے بھی اللہ دی دیتی ہوئی نعمت ہے، حسن اخلاق، سوہنا خلق، اچھا اخلاق۔ اگر کوئی سوہنے اخلاق دا مالک انسان ہے، اندے وچ اعلیٰ تے عظیم وصف ہے تے لوگ اندے اخلاق دی وجہ تو قدر کردن۔ مختصر ایوے کہ پورے معاشرے وچوں اگر کسے ایک دے کول قرآن دی نعمت ہے تے قرآن دی وجہ تو عزت نال ویکھیا جاندا ہے تے پورے معاشرے وچ اگر تمام
اوصاف وچوں صرف ایک سخاوت والا وصف ہے تے انہوں قدر دی نگاہ نال ویکھیا جاندا ہے اگر نعمتاں وچوں صرف ایک نعمت چنگے خلق دا مالک ہے تے انہوں قدر دی نگاہ نال ویکھیا جاندا ہے آؤ تانوں اس گھرانے دا ذکر سناواں جڑیاں ساری کائنات دے اوصاف انہاں دے بوہے تے خیرات لیندیاں نے ذرا ذوق نال فرماؤ سبحان اللہ جڑے جندے جاگدے اونچی آکھو سبحان اللہ جڑے ہن تک چپ کر کے بیٹھے ہو پاک مولا حسین دے ذکر وچ جڑے آئے ہو سبحان اللہ اونچی فرماؤ اے او پاک گھرانہ ہے اے او عظمت والا گھرانہ ہے اے او شان والا گھرانہ ہے اے قرآن صرف مصلی تے نہیں پڑھ گئے اے قرآن صرف منبر تے نہیں پڑھ گئے اے قرآن صرف عام تھاواں تے نہیں پڑھ گئے صرف مدینے وچ نہیں پڑھ گئے اے صرف مکے وچ نہیں پڑھ گئے تو عام قرآن دے قاری نو عزت دی نگاہ نال ویکھیں تے او تے ہوئے معاشرے دا معزز تے جیڑا قرآن نو کے سنان تے پڑھے مینوں دس تے صحیح ہوندے تو وڈا کاری کیڑا ہو سکدا ہے اونچی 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 بول سبحان اللہ اگر کسی دے دروازے تے کوئی ایک سائل آوے تے 50 100 500 ہزار چ دیوے او تے بن جائے سخی جنہاں دے دروازے تے جدو بھی آیا ہے جس ویلے بھی آیا ہے اپنا آیا ہے یا بیگانہ آیا ہے انہاں خالی نہیں موڑیا دس تے صحیح انہاں تو وڈا سخی کیڑا ہے جڑے علم وچ فضل وچ حفظ وچ علم وچ سخا وچ وفا وچ حیا وچ صداقت وچ عدالت وچ شجاعت وچ استقامت وچ سب تو اعلی اللہ کی قسم ہے اور کوئی نہیں ہے پاک رسول پاک مولا علی دا پاک گھرانہ ہے پیا آواز بلند ذوق نال آواز کھولی دی ذرا ذوق نال رکھو سبحان اللہ نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ حیدری سخاوت جڑے گھرانے دا طواف کر دیئے او علی دا گھرانا ہے وفا جس گھرانے نو سلام کر دیئے او علی دا گھرانا ہے حیا جس گھرانے نو سلام کر دیئے او علی دا گھرانا ہے صداقت کا سبق جتھوں لب گئے او علی دا گھرانا ہے شجاعت کا سبق جتھوں لب گئے او علی دا گھرانا ہے وفا کا سبق جتھوں لب گئے او علی دا گھرانا ہے پیار کا سبق جتھوں لب گئے او علی دا گھرانا ہے ایثار کا سبق جتھوں لب گئے او علی دا گھرانا ہے محبت کا سبق جتھوں لب گئے او علی دا گھرانا ہے قربانی دا سبق جتھوں لب گئے او علی دا گھرانا ہے قرآن دا سبق جتھوں ملدا ہے او علی دا گھرانا ہے علم دا سبق علم دی خیرات جتھوں تقسیم ہوندی ہے او علی دا گھرانا ہے ایو جیاں گھر تینوں پوری کائنات وچ نظر نہیں آئے گا سبق انبیاء رسول جلوگر ہوئے تمام نبیاں وچوں جیویں میرا نبی آلہ ایویں تمام نبیاں دی اولاداں وچوں مصطفیٰ دی آل سب تو اعلی کامل بابا دے بلند ذوق نال فرماؤ ذرا سبحان اللہ جڑے چپ بیٹھے ہو منہ نال زبان دا حق آکھا کہ زبان حسین دے حق وچ جنہ جنہ دی زبان حسین دے حق وچ صرف وہ بندہ بولے پہلے سانو شکوا ہوندا پہلے سانو تکلیف ہوندی ہے پہلے سانو شکایت ہوندیاں غیراں کول جڑے یزید دی وکالت کرتے نظر آندے ہیں جڑے یزید نو چنگا آکھدے ہیں جڑے یزید نو امیر المومنین آکھدے ہیں جڑے یزید نو پیدائشی جنتی آکھدے ہیں ہن کی کریے ہن برائیاں دا دکھ تو دور دی گل ہے ہن محرم الحرام دے دناں وچ اہل بیت اطہار دے خاص دناں وچ جتھے ذکر نبی دی آل دا ہونا چاہیدا اوتھے ملا ملوانا مر جانا کوشش کردا ہے کہ جناب کدرے میدان کربلا نو اس واقعے نو شکوک و شبہات دے نال پیش کیتا جائے کدرے ملا شرلی چھڑ کے آندا ہے کہ میدان کربلا وچ گھوڑے نہیں سن اونٹ سن کدرے ملا شرلی چھوڑ کے آندا ہے میدان کربلا وچ نبی دی آل دا پانی بند نہیں ہویا کدرے ملا شرلیاں کر کے آندا ہے کہ من کھڑا کھڑا سائے مایا کیا ملا ملوانا قرآن دے ہاتھ رکھ کے دس کلمہ حسین دے نالے دا پڑے اس کلمے دی
قسم کھا جس رب نے وحدہ لا شریک بن گئے اس رب دی قسم کھا کیا تیری گل اسا من لینے ٹھیک ہے تو کہندا ہے پانی بند نہیں ہویا اسا من لیا پانی بند نہیں ہویا تو کہندا ہے اٹھ میدان دے وچ سن گھوڑے نہیں سن چل اسا تے اس گل نوں من لینے قرآن دے ہاتھ رکھ کے سچی سچی دسا 6 مہینے دے علی اصغر دے حلق وچ تیر لگے ہے کہ نہیں بولو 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 حسینی بولو سانو قرآن دے ہاتھ رکھ کے دسا شبیہ مصطفیٰ شبیہ رسول نقشہ رسول علی اکبر پاک کی جوانی کربلا دی لیٹ رے ہوتے لٹنی نظر آئی کہ نہیں بن قاسم پاک دے جسم دے ٹکڑے ہوئے کہ نہیں مینوں دس تو صحیح خیام نو اگ لائی گئی کہ نہیں خیمہ نو اٹھیا گیا کہ نہیں سچی سچی دس حسین دا سر پر تو جدا کیتا ہے کہ نہیں ظالماں جے ایڈا بڑا ظلم ہو گیا ہے تو او ظلم بیان نہیں کردا تینوں شریعت چھوڑن دا پتہ ہے اللہ دی قسم ہے تو انہاں دے گیت گا جنہاں دی دنیا بھی برباد سی جنہاں دی قبر بھی برباد ہے جنہاں دا حشر بھی اوکھا ہونا ہے اسا انہاں دے گیت گاواں گے جڑے اکے وی نبی نوں پیارے ہن حشر دے میدان وچ بھی حوض کوثر دے مالک ہون گے یار بولو ذوق نال بولو سبحان اللہ بابا دے بلند ذوق نال آکھو سبحان اللہ تاکہ اللہ دا قرآن آندا ہے آل نبی دی شان بیان کر کے اللہ دا قرآن فرماتا ہے فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہ نے فرمایا سوڑ دیال مصطفیٰ دیال اللہ نے توانو ہر قسم دی ناپسندیدہ چیز نو تواڈے تو دور فرما چھوڑیا ہے سونے او پیارے او میرے بزرگوں نبی والانبیاء دی کیڑیاں چیزاں ناپسند ہیں اسلام دے اندر جھوٹ ناپسندیدہ عیب جھوٹ گندا عیب جناب اللہ نے آل نبی تو اس عیب کو ایمان کر چھوڑیا ہے غیبت بھی عیب اللہ نے اس عیب تو رسول اللہ دی آل پاک کر چھوڑیا ہے اللہ اکبر کبیرہ اللہ دا قرآن تینوں میں حکم دیتا ہے انما الخمر والمیسر والانصاب والازلام رجس من عمل الشیطان فاجتنبوه لعلکم تفلحون شراب قریب نہیں جانا تینوں مینوں حکم ہے کہ بتاں دی پوجا نہیں کرنی تینوں مینوں حکم ہے کہ جناب جھوٹی گواہی نہیں دینی اللہ نے فرمایا ہے فاجتنبو او مسلمانوں انہاں تو بچ جاؤ انہاں تو بچ جاؤ انہاں تو بچ جاؤ لیکن ادھر آل رسول فرما رہے ہیں اللہ فرماتا ہے لیذہب عنکم الرجس اہل البیت تینوں مینوں حکم ہویا ہے بچ کرو اہل بیت نو اللہ فرما رہا ہے اساں تانوں پاک کر چھوڑیا ہے انہاں عبادتوں پھر معلوم ہویا ساری کائنات تھلے وے محمد دا گھرانہ سب تو اونچا بابا دے بلند لوگ نہ لکھو سبحان اللہ ساری کائنات تھلے وے محمد پاک دا پاک گھرانہ سب تو اونچا سخی گھرانہ پاک نبی دا پیار والا گھرانہ پاک نبی دا وفا والا گھرانہ پاک نبی دا حیا والا گھرانہ پاک نبی دا قرآن والا گھرانہ پاک نبی دا
شریعت والا گھرانہ پاک نبی دا پردادار گھرانہ پاک نبی دا صداقت دا علم بردار گھرانہ پاک نبی دا شجاعت سے پیکر گھرانہ پاک نبی دا اخلاص للہیت محمد و اخلاق دا پیکر گھرانہ پاک نبی دا تاہت ایسا ہونا دے کسی دے گا کے دنیا میں حوالہ کے سنانے ودیا لوگوں سخریان دا سلطان گھرانہ حیدر دا سخریان دا سلطان گھرانہ حیدر دا حق دیئے پہچان گھرانہ حیدر دا جیدہ جیدہ امام دے اقدائے جڑا انہاں دے ذکر وچ نہ بولے تے سارا پھٹے تے لائے کے ڈیرے تے لائے کے لوگوں دی آخیقتہ کر رہے اس تو ود کے جناب کیڑا بندہ ہو سکتا ہے جدے تے رویا جائے نبی آل دے ذکر وچ سبحان ہر کرنا کر رہے سردارات نوابات خانات جامعات ملکہ دے ذکر کر دینا سبحان تھکے اس تو بھی بندہ منافق ہوئی نہیں ہے جڑا دنیا دارا دے ذکر کر رہے پاپا دا ذکر نہ کر رہے اللہ نے موقع دیتا ہے نبی کی آلہ شان بیان کر کے آپ قیامت والے دے اے ہاتھ بھی گواہ دے ہونگے اے زبان بھی گواہ دے گے اے وہ بیان کرنے لگا سخیان دا سلطان گھرانہ حیدر لگ دو قسم گھرو قسم چاہتے ہیں بیٹھے میں سخیان دا سلطان گھرانہ حیدر دا حق دیئے پہچان گھرانہ حیدر دا حق دیئے پہچان گھرانہ حیدر دا کربلا والے سوئے پاک نمازی نے جس وچ زہرا حسن حسین غازی نے کربلا والے سوئے پاک نمازی نے جس وچ زہرا حسن حسین غازی نے اے او آل شان گھرانہ حیدر دا سجاہت کر کے او اے آل شان گھرانہ حیدر دا حق دیئے پہچان گھرانہ حیدر دا بھاوے جیتا ظلم دا قاتل وسیائے نیزے شبیر نے چڑھ کے دسے آئے بھاوے جیتا ظلم دا قاتل وسیائے نیزے شبیر نے چڑھ کے دسے آئے انج پڑھنا قرآن گھرانہ حیدر دا سارے آنکھوں انج پڑھنا قرآن گھرانہ سارے آنکھوں انج پڑھنا قرآن گھرانہ حیدر دا حق دیئے پہچان گھرانہ حیدر دا حق دیئے پہچان گھرانہ حیدر دا کیسا گھرانہ حیدر دا کیسا اونچا گھرانہ حیدر دا میرے مصطفیٰ نے فرمایا من ابغض اہل البیت فہو منافق فرمایا جنہیں میری آل دلال بغض رکھیا جنہیں میری آل دلال دشمنی رکھی جنہیں میری آل دلال منوں میری
میری آل دی وجہ تو تکلیف پہنچائی سرکار ابد قرار پاک نے فرمایا او منافق اللہ اکبر کبیرہ آمنہ دے پاک لال نبی دی آل اپنی آل علی دے بچیاں دے بارے اپنی مبارک زبان تو کی فرمایا حسین منی و آمد الحسین حسین میرا میں حسین دا مصطفیٰ نے فرمایا ان الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ فرمایا حسن سے حسین جنگیاں چانا دے سردار حضرت ابو ذر غفاری جناب کعبے دے دروازے نو رب کر فرمانے لوگوں جڑا جان دے جڑا نہیں جان دے سن لے میں ابو ذر میں مصطفیٰ کو سنیا میرے نبی نے فرمایا لوگوں میری آل دی مثال جناب نوح دی کشتی دی کرائے جڑا اس وقت جناب نوح دی کشتی سے داخل ہویا او جناب طوفان تو بربادی تو ہلاک تو بچ گیا ہے حضور نے فرمایا آج جڑا میری آل نال پیار کرے گا آقا نے فرمایا او بھی قیامت والے دن بچ جائے گا مصطفیٰ نے فرمایا مولا علی رسول اللہ کی بارگاہ عالیہ دے اندر عرض کر دے یا رسول اللہ سانو اے دل جنت میں سب سے پہلے کون جائے جڑتے جا کے دے ذوق نال کو سبحان اللہ اچھا یار میں ویسے سچی گل کراں تو سائیڈ ذوق نال سن دے نہیں بیٹھے ٹھیک ہے نا جی ذوق نال سنو تے پھر چس آوے وگرنہ زورے دیاں مہندیاں رنگ نہیں کٹ دیاں اونچی کو سبحان اللہ بابا دے بلند کو سبحان اللہ مولا کائنات فرمانے نے میں رسول اللہ علیہ السلام دی بارگاہ عالیہ عرض کی تھی یا رسول اللہ اے تے دسو جنت وچ سب تو پہلے کون جائے جڑے جنت دے طلبگار ہو آکھو اللہ دا نام ایک باری دل نال لاون نال جنت دے درخت لگ جے جنت دے مفت دے درخت لگے تے سودا گھٹ لگ دے جڑے منہ گھٹی بیٹھے تہاڈا ہور پاسے جان اونچی اونچی آکھو سبحان اللہ مولا کائنات نے عرض کی تھی یا رسول اللہ جنت سب سے پہلے کون جائے گا حضور نے فرمایا علی جنت جو سب سے پہلے مصطفیٰ جائے گا انہیں نال علی جائے گا علی نال زہرہ جائے گی زہرہ نال حسن جائے گا حسن دے نال حسین جائے گا علی عرض کر دینے یا رسول اللہ جڑے ساڑھے محب نے جڑے ساڑھے عشاق نے جڑے ساڑھے نال محبت تے پیار کرنے والے او کدھر جاون گے حضور فرمایا علی خوشخبری امت نو سنا دے جڑے ساڈے نال پیار کرن والے ہون گے ساڈے پیچھے پیچھے جنت جاون گے ساڈے نال جنت جان گے ہن سچی مینوں دسو یار یزید بھی کوئی شے ہے بندہ جنی وکالت کرے کوئی کام دا بندہ تے لبو مرو جنی وکالت کرو کوئی چاج دا بندہ تے لبو نا جنو جناب جنتی آکھو میں کہ جنو تو پیدائشی جنتیاں نہ امیر المومنین دا پتر آنا ہے میں کہ سن پتر ضرور ہے پر ہے جہنمی بولو پتر ضرور ہے بولو یہ نوح علیہ السلام دا بیٹا اپنے باب نوح نو چھوڑ کے تے پہاڑ دی جناب چوٹی تے چڑھ جاوے پیچھے نوح علیہ السلام بلاندے رہن آ جا میرا پتر میری کشتی چا جا انہیں آکھے نا بابا تیری کشتیاں دی لوڑ نہیں جڈا بڑا طوفان ہے میں پہاڑ دی چوٹی تے چڑھ جاواں گا تے میں بچ جاواں گا جدوں اللہ نے طوفان بھیجیا او کئی سو میل اتے میٹر تک جناب پانی ایسی چھل آئی کہ نوح دا بیٹا غرق ہوندا رہیا تے نوح عرض کی تھی مولا میرا پتر رہ گیا ہے اللہ فرمایا سونا نو او تیرے وچوں ہے ہی نہیں او تیرے وچوں ہے ہی نہیں جے نوح علیہ السلام نبی دا بیٹا ہو کے جہنمی بن سکدا ہے تے اے موزی کوئی اتوا لگے او بولو او بول دے نہیں تسا کو دوجے گروپ والے بندے تے نہیں آ بیٹھے او بولو تو میں آکھیا جنو
جنتی آکھنا نا سونا ساؤں دے بارے کی آنے آسانے جنو تو من دیں او کون ہے یزید جھوٹا یزید اسفل یزید ارزل یزید کمتر یزید مرتد یزید منکر یزید جاہل یزید قاتل یزید کاذب یزید اسود یزید مفسد یزید جابر یزید منفی یزید ناقص یزید خارج یزید باطل جنو اسا من دیں او کون ہے حسین سچا حسین آلہ حسین اشرف حسین اکمل حسین مسلم حسین مومن حسین عالم حسین عادل حسین صادق حسین ابیض حسین مسلم حسین صابر حسین مثبت حسین کامل حسین داخل حسین عاقل یہی کرشمہ ہے سچ کا واسف یہی کرامت ہے کربلا کی شہید کر کے یزید فانی شہید ہو کر حسین باقی جنو تو من دینا انہوں اپنا پیو جبنا اسا جنو من دیا اسا دے انہوں اتھے بھی سردار من دیا انشاءاللہ قبر چلی سردار من آگے تے انہوں دے نانے دے سامنے آٹھا گے سونا پاک نبی کلمہ بھی توڑا پڑے ہے تے ذکر بھی توڑے بچیاں دا کیتا ہے نہ تے یزید دا کیتا ہے نہ یزید دے حمایت دا کیتا ہے نہ یزید دے وکیلہ دا کیتا ہے ساڑیاں ماما نے ساڑیاں دادیاں نے زندگی بھر پاک سیدہ پاک دی نوکرانی اپنے آپ کو رکھیا ساڑے پیو دادیاں نے پاک مولا علی دنا دلنگر کھاڑا اسا کسے پلیتی طرفداری کر کے اپنی دنیا اپنی قدر اپنی آخرت برباد نہیں کرنا چاہتے بلکہ اسا مولا علی دے بچیاں دی غلامی کر کے اے ہو دنیا نو پیغام دینا چاہتے ہیں جیدہ بابا پاک علی ہے جیدہ بابا یار بولیں دے نہیں پہ بولو جیدہ بابا علی نو جڑے پاک مان دے اسے ہاتھ کھڑا کرو جیدہ بابا پاک علی ہے جیدہ بابا پاک علی ہے جیدہ بابا پاک نبی ہے جیدی امڑی نبی تھی ہے مولا حسین سارے سے ہاتھ کھڑا کر کے آگو مولا میں منتا دے ترلے پانا خدا کسے خطیب نو پہ ذوق مجمانہ دے وے مولا حسین مولا حسین مولا حسین جڑے عمر دے آخری حصے چو تو ساتھ پڑھ لو مولا حسین سارے مولا حسین جڑے جوان بیٹھے ہو تو ساتھ نہیں پڑھ دے پہ تو ساتھ لکھائی پھر دے ہو مولا حسین مولا حسین پھر جدو اسلام دے درخت نو اسلام دے شجر نو خوب بھی ضرورت رہی ہے اسلام دوبارہ قربانیاں بھی ضرورت رہی ہے بدر وچ بھی اسلام قربانیاں نبی دے پاک صحابہ قربانیاں دتیاں احد وچ نبی دے اصحاب نے قربانیاں دتیاں خیبر خندق یمامہ وچ نبی دے اصحاب نے قربانیاں دتیاں پھر جدو سن ہجری دے اندر اسلام دوبارہ ضرورت رہی ہے اسلام دوبارہ خون دی ضرورت رہی ہے اسلام دوبارہ رجور کرن دی علی یزید کمینے نے نہ جناب پلید نے اسلام کمزور کرن دی کوشش کی ہے اسلام جدو پکارے آئے جڑا میرے درخت نو آگ خون نال طاقتور تے شہدور پاورفل بنا لے اسلام پکارے آئے مینوں قربانیاں دی ضرورت رہ گئی ہے مینوں جناب خون دی لوڑ پہ گئی ہے اسلام پکارے آئے اسلام بنو امیہ دے چند کھلڑیاں نے سدیا اسلام کسے فریدا نے آواز ماری اسلام
پکارے آئے علی دے گھر ول آواز لائیے محمد عربی پاک دے گھرانے ول آواز لائیے اسلام بولے آئے رسول کی گود اندر بیٹھنے والا پاک رسول نے کدھیاں دا سوارا آپ عمران دا لواب دہاں چوسن والا لجپالا نانے دی تربیت وچ پلن والا لجپالا اما زہرا دی پاک جھولی وچ پلن والا لجپالا حیدر کرار دی حلال دی کمائی کھانا والا لجپالا لجپالا میں کو خون ضرور رہ گئی ہے میرے درخت نو کمزور کیتا جا رہا ہے اسلام کا درخت جب بولے آئے اسلام پکاری آئے اسلام آئے حسین تو میں دوست بچپن گیا تو بھی نبی دی گود وچ بلے آئے میں بھی تیرے نانے دے کول آیا اے بچپن دا دوست اج میں ضرورت رہ گئی ہے یارو جب مریض زیادہ جناب حالت سیریس ہوئے مریض کی کنڈیشن سیریس ہوئے ڈاکٹر برا سانا واقع نے یارو ٹکیاں گولیاں جناب ٹیکے بوتنا لایا نے مریض صحت نہیں پیا پکڑدا ہونے میں کرو مریض کے نال ملن والا خون دا کرو لے آؤ مریض نو خون کی ضرورت رہ گئی ہے ہن ٹیکے بوتلاں دا کم نہیں ہے ہن خون لے آؤ ہن خون کی ضرورت محسوس نہیں ہوندی ہے جب اسلام دا گرو ملن لگا ہے کسی نال اسلام دا گرو نہیں ملیا اسلام دا گرو ملیا ہے بن رہے حسن رہے قاسم باغ دے خون دے نال اسلام دا گرو ملیا ہے علی اکبر باغ دے پاک خون نال اسلام دا گرو ملیا ہے عباس علمبردار بیٹھے ہو گئے اسلام دا گرو ملیا ہے عباس علمبردار پاک دے خون دے نال اسلام دا گرو ملیا ہے علی اصغر پاک خون دے نال اسلام دا گرو ملیا ہے زینب پاک دی پاک جوڑی محمد پاک خون دے نال اسلام دا گرو ملیا ہے علی دے بچڑے دے نال اسلام دا گرو ملیا ہے مولا حسین دے خون دے نال اسلام دا گرو ملیا ہے جا کے حبیب ابن مظاہر دے نال اسلام دا گرو ملیا ہے جا کے مصرف بن عوسجد خون دے نال اسلام دا گرو جا کے ملیا ہے عبدالرحمن ابن عقیل دے خون دے نال اسلام دا گرو جا کے ملیا ہے عبداللہ ابن عقیل دے خون دے نال اسلام دا گرو ملیا ہے جا کے عثمان ابن عفان جناب ابن علی دے خون دے نال اسلام پکاریا ہے حسین جواب دیتا ہے اسلام گھبرانا تو میرے نانے دا اسلام ہے تو میرے مصطفیٰ پاک نانے دا دین ہے تینوں ایویں بتاتے وطن نہیں ہون دے آگا تینوں ایویں کسی ہور پاسے نہیں جاون دے ماگا اسلام تو خون منگیا ہے میں حسین جھوٹے جھوٹے باغی لے کے آ رہا اسلام میں مانا دی شکل دے والا اکبر میدان وچ لے کے آ رہا اسلام میں وفا والے اپنے المنتقین شہزادے عباس نو لے کے آ رہا اسلام میں مانا دا شہر تیرے لیے چھوڑ کے آ رہا اسلام نانا دا وطن چھوڑ کے پردیس کے اندر ڈیرے لاڑ چلے جا رہے ہیں اللہ اکبر 28 رجب پار مولا حسین نے حکم فرمایا عباس علمبردار فرمایا عباس قافلے کی تیاری کرا عباس قافلے کی تیاری کرا علی اکبر اس کا جاوے سواری پہ رکھو علی اکبر محمد سواری پہ رکھو فرمایا پندرہ قاسم حسن کا شہزادہ چلو جناب آنے دا شہر چھوڑن ویلا آگیا شارو او کیسا منظر ہوئے گا جدو نبی آل نے نانا دا
شہر چھوڑیا جدوں مصطفیٰ دی آل نے اپنے پاک نانک دی اسلام تے قرآن لئی وطن دی قربانی دتی ہونی ہے اللہ اکبر کبیرہ نبی دی آل دا قافلہ مدینے تو روانہ ہویا مکے آیا ہے مکے تو روانہ ہویا ہے کربلا ڈیرا لایا ہے کربلا دی دھرتی تے ڈیرا لاون لگے کربلا دی دھرتی زبان حال جلال بول کے بیٹھے گئے کربلا دی دھرتی زبان حال جلال بولیے آدھی حسین میرے اوپر قدم نہ ٹکا میرے اوپر خیمے نہ لاؤ میرے اوپر ڈیرے نہ لاؤ کربلا دی دھرتی بول جناب جب کلمی کی زبان حال جلال میرے باپ مولا حسین نے جواب دیتا کربلا دی دھرتی بول چچا قدم دیتا شاہ کربل کئی دھرتی کربل لجپال دنیا مخاطب بھئی للھیں کو میں رولے اڑیار مسافر نسبہ ہے نا خیمے آمدے کوئے لرمے دو سفر زمانہ کوئی بئی جاول تو لجپال حسین والو جواب آیا میرے باپ نے فرمایا حسین میرے پیر حسین جواب دیتا کہ تو دھرتی ہے ڈرانا میں اصل کنوں تے کو جان رہا دیکھو کوئی یار سنا معلوم جو تو کوئی تفصیل لسانا میں سفر سفر سبق پڑھے ہاں صابر جوش دیوار میں سفر سفر سبق پڑھے ہاں صابر جوش دیوار کربلا دی دھرتی تے نبی آیا بھی پاک پاوال خیام لگے کدھر علی اکبر کا پاک خیمہ کدھر عباس علمبردار کا پاک خیمہ کدھر جناب سید آزاد کا پاک خیمہ جدو دل گزر دے گئے گلا تصویر سویر آئیے 10 محرم صبح آئیے حسین پاک خیام دے اندر اشراق دے لاؤیا عمر بن سعد آیا شمر آیا کرینا آدھر حسین اجو بھی موقعی عبید اللہ ابن زیاد حضرت ربایت کر لے ابن زیاد اپنا جناب رحمت امیر من لے ہن موقعی میرے پاک مولا حسین نے فرمایا علی حیدر کربلا دلالا فاتح خیبر دلالا میں خیبر شکم کا بالا میں مصطفیٰ دی گود کے اندر کھیڑن والا میں نانا دے موٹھیاں دا سوارا میرے علاوہ میں نہ کچھ کوئی ہور نبی دا نواسا نہیں ہے میں زہرا دا جایا میں علی دا لالا میں نبی دا نواسا میں
کسے فرید کے ہاتھ وچ ہاتھ رکھ کے بیعت نہیں کر سکدا جدوں پاک مولا نے گل کیتی ہے عمرو بن سعد آتا ہے لگتا ہے حسین کسے گل دے اندر نہیں آتا چلو جناب جنگ شروع کرو جناب میدان لاؤ عمرو بن سعد کمینے والو جناب تیراں دی برسات شروع ہوئی تلواراں چلنیاں شروع ہوئیاں نیزے چلنے شروع ہو گئے اللہ اکبر پرچیاں چلنا شروع ہوئیاں میرے لڑکال حسین نے اپنے ساتھیاں نے فرمایا دسو کوئی آدھو انہاں کے اللہ مولا ایک ایک جان ہے اللہ ہزار جانا دے دیا علی کے بچے تو قربان کر دیا اللہ ہزار جانا دے دیا زہرا کے لال کو قربان کر رہا زہرا کے لال کو قربان کر رہا اللہ اکبر مبارک شروع ہوئی میدان جنگ لگی آئے تیر چلنا شروع ہوئے تلواراں آپس میں ٹکرانا شروع ہو گئی وارو وار پاک حسین نے لشکر بچو جان شہادت نوش کر دے گئے کدھر جناب پاک حسین نے ساتھی کدھر پاک حسین نے پاک گھر والے کدھر بدر قاسم پاک کی لاش کدھر میدان کربلا علی اکبر پاک کی لاش کدھر جلال پاک شہزادے علی اصغر پاک چھوٹی کی لاش مبارک کدھر ثانی زہرا زینب عالیہ پاک کی چوڑی آمد محمد پاک نے چھوٹے جسم انور میدان کربلا کے کٹے پھٹے نظر آئے جدو پاک حسین نے دیکھا ہن ایک ایک کر کے سارے اللہ کے حضور میں سو گئے سب نے شام شہادت نوش فرما لیا میرے پاک مولا حسین آئے میدان کربلا دے اندر اتمام حجت لے خطبہ دیتا تاکہ کل اے نہ کرن قیامت والے دن کہ سانو پتہ نہیں سی حسین کون ہے میرے پاک مولا حسین نے فرمایا شامیو کوفیو ابن زیاد والے یزید پلید والے میرے نظرہ کھول دیکھو تواڈے رسول اللہ میں علی لالا میں زہرا لالا میں ساڈے گھر وچ قرآن اترے آئے اسلام ساڈے گھر وچ آیا شریعت دا سبق ساڈے گھر وچ ملے آئے پیار تے وفا دا سبق ساڈے گھر وچ ملے آئے میرے بابے نے خیبر وچ کافراں نوں ماریا میرے بابے نے جناب خندق وچ کافراں نوں ماریا میرے بابے نے احد وچ کافراں نوں ماریا دیکھو تے صحیح تواڈے سامنے بیٹا سامنے کھڑا ہے تواڈے سامنے تواڈے رسول دا نواسا سامنے کھڑا ہے عمرو بن سعد آئے حسین ہن حلا کرن دی لوڑ نہیں ہے جدوں کوئی ابن زیاد دی بیعت قبول نہیں کردا جدوں کوئی یزید نو امیر المومنین نہیں کہتا پھر کسی جناب کی آیت کی گنجائش نہیں ہے میرے پاک مولا حسین نے جدوں دیکھیا کہ کلن والے نہیں نے اے جناب نبی آل خون دے پیاسے ہو چکے نے میرے پاک مولا حسین خیمے والا ہے خیمے والا آکے نان مصطفیٰ دی دستار مبارک پائیے چار جلال اسد اللہ و اسد الرسول سیدنا امیر حمزہ پاک والی حال چاہیے مولا کائنات والی ذوالفقار حیدری چاہیے پاک حسین خیمے وچ سارے آخری باری سلام کر کے آنے نے السلام علیکم اے بھین سجل ویر کا آخری سلام اے ام رضا اج علی اصغر دی اماں اج آخری سلام اے جناب پاک علی اکبر دی اماں اے ام لیلا اج کھوڑ دا آخری سلام قبلہ جدو خیمے دے اندر میرے پاک مولا حسین اپنی 4 سال کی شہزادی سیدہ طیبہ طاہرہ سکینہ ناگ سینے دلال لایا عرض کر دیا میں پاک بابا یا
جناب غریب الوطنی پردیس مسافر دے اندر کوئی گسار ہوئے انہیں میدان والے جانا ہے پاک سیدہ سکینہ نے چڑی کل کی دیئے خیمیاں نے چپا مستورات دیا اکھا میں جو اکھر جاری سیدہ طیبہ طاہرہ 4 سال کی شہزادی سیدہ سکینہ کا عرض کر دیا نے یا آبتا ہو اے پاک بابا حسین ربنا حرم جتنا اے پاک بابا سنت شہر مدینہ چھوڑ دو پاک بابا تو بغیر کون سادا پاک بابا دیکھو تو صحیح اتنی پاک بی بیاں خیمے رچ موجود ہے اے نبی آل موجود ہے علی مولا دیاں کیا موجود ہے علی مولا دیاں موجود ہے میرے رات مولا حسین آخری باری سلام کی پائے باہر آئے سواری نے سوار ہوئے اجلال حسین سواری رونے لائی فرمایا میمون میدان چل میمون میدان چل چڑھ سواری روپار مولا میں لائیے میدان میں اندر سواری آئی عبداللہ بن عمار یزیدیاں لائے لوگوں ایوشیاں واللہ مارا تو اللہ اللہ مارا تو قبلہ ولا بعدہ مثلہ لوگوں انجلہ دلیر انجلہ ڈر انجلہ شیر میں نہیں دیکھا قبلہ جس گھر بچ تو نازل لوگ تھڑ کی طاقت نہیں ہونی جس وجہ لڑن پاوا نہیں ہونی عبداللہ بن عمار یزیدیاں لائے لوگوں پترہ میں لاشے چائی کھڑا حاجرہ میں لاشے چائی کھڑا بھائیانی لاشا چائی کھڑا لیکن حسین وڈا میں انجلہ دلیر نہیں دیکھا جدو میدان وچ آیا خیبر قرار کا شہزادہ شیر پر کی طرح کوفیاں میں شامیاں والآگ کی طرح ٹوٹ کے آئے بجلی کی طرح ٹوٹ کے آئے حیدر قرار کا بیٹا اللہ اکبر کبیرہ پہلا بدبخت طبیب آیا حسین کے مقابلے وچ ایک کر غرور فخر کنال آیا پاک حسین نے حیدر والی جدو تلوار چلائی سالہ سر جدا دیتا ہے میرے پاک مولا حسین جناب جہاد کے میدان میں اندر پاک بابے والی تلوار چلانے رہے ایک لوگ کر کے واصل جہنم کر دے رہے عمر بن سعد آندائے او شامیو او اوفیو کے بجائے جناب کوئی میرا سارے میدان میں بھجا جا نظر دیا آئے شاہ باری دلال علی لال تو حملہ کرو اللہ اکبر کسے ظالم نے تلوار پر نشانہ بنایا کسے نے پاک مولا حسین نشانی مبارک رچے ماریا کسے نے جناب تیر چلایا جب پاک حسین چھوڑ کے جب پاک حسین چھوڑ کے جناب سینی زمزم پہ آیا جناب سواری تو کربلا بھی آیا میرے پاک مولا حسین اللہ دے حضور سر سجدے وچ رکھے اپنے پوش بڑائی اس وقت زمین الگ ہوئی آسمان حسین دے غم وچ رویا سمندر دیا مچھلیاں حسین دے غم وچ رویا جنات حسین دے غم وچ روئے جب پاک مولا حسین اپنا خون مبارک جس میں انور نکلتا لیا انہیں جناب ہزار خون ہتھا وچ پاک آسمان وال اچھال کے عرض کی تھی مولا تو میرے رہے تیرے ربی دین نال دین بچیاں میں نال ظالم علیہ کیا حال کیتا ہے اللہ حسین دا گواری اللہ حسین دا گواری اللہ اکبر کبیرہ پاک مولا حسین جدو خیمہ
پوزیشن بنائی سجدے دی ایک بدبخت آیا جناب خنجر چلانے لگا میرے پاک مولا نے پوچھا تیرا نام کی انہیں نام دسیا فرمایا تو میرا قاتل نہیں ہے جا تو قاتل نہیں ہے اور آیا اوہی دوڑیا جب شمر لائن آیا پاک مولا نے فرمایا اے جناب ذرہ دیا بڑیاں چوہے کو ہٹا اس خط خنزیر کے سور کی طرح جناب تند باہر نکلے ہوئے جب پاک مولا حسین نے دیکھا فرمایا تھوڑا دیا قمیضی سینے دلہا جب پرست انشان مولا حسین نے دیکھے فرمایا جلدی کر میرے رانا پاک نے میرے قاتل دیا نشانیاں دسیاں میرا قاتل اور کوئی نہیں ہے سالان بدبختہ میرا قاتل تو ہے میرا قاتل تو ہے اللہ اکبر کبیرہ شمر کمینے نے جناب جب پاک مولا حسین نے جناب حلق مبارک جناب جب چلائی ہے جب خنجر چلایا ہے عاشق آتا ہے چچا گل شبیر خنجر دے چل تبلیغ جوان دی ربینی حیران شمر دے مقتل وچ آواز اذان دی ربینی سارا انجبو توڑے سارا میرے ہاں سامنے منزل قرآن دی رکی نہیں جڑ جناب شاندر لالیوں ویلا ہویا سواریاں پچھر جو روئیوں او جڑا مولا حسین دی سواری کدے کربلا سچے چوڑائی کدے کتے دوڑائی پھر آیا ہے پاک حسین دے سر جناب خون مبارک وچ آئے سواری پاک مولا دے خون وچ اپنا سر مارن لگی آئے او وفادار سواری جدو خیمے وال سواری گئی ہے پاک سیدہ طیبہ نے دیکھا کہ جناب سواری دے اوپر سوار نظر نہیں آتا یارو او کیسا منظر ہوئے گا غریب الوطنی ہوئے پردیس ہوئے مسافری ہوئے سہارا دینے والا کوئی نہ ہوئے کہ نبی دیال صرف اتنا ہی آنکھیں اے سبا سلام یا حسین سلام یا سجاد سلام یا حسین سلام یا حسین سلام یا حسین سلام یا حسین جس نے نانا کا وفا جس نے حق
ادا کر دیا اس حسین بن حیدر پہلا سارے آکھو اس حسین بن حیدر پہلا کھوں سلام سیدہ زہرا طیبہ طاہرہ جان احمد کی راحت پہلا وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین